بجھاندیاں اگ پئیاں، دائم آباد شہزادیاں پاک دامن چمن پاک رسول دی پگ پئیاں۔ تے لاش پاک امام دی ویکھ کے تے، لاش پاک امام دی ویکھ کے تے زینب نال کلیجڑے کٹدی اے۔ کیہڑی گل توں ویر وے رس ٹرے آں، کیتیاں پریت نہ ٹٹدی اے۔ وے میں اوس بتول دی جائی ہوئی آں، جیہدی بدھی نہ کدے وی چھٹدی اے۔ بھائیا گل محمد، کی ہو گیا اے؟ امت گھر پیغمبراں لٹدی اے۔ تے ماسا غم نہیں اپنے بچیاں دا، ماسا غم نہیں اپنے بچیاں دا۔ اصغر اکبر دی پھپھی نوں بنی رہی اے، جند نال طرے دے کھڑی رہی اے، کھڑی وچ خیمے کھڑی کھڑی رہی اے۔ ایہہ تاں صاحب سچا میرا جاندا اے، کتھے اکھ حسین دی لڑی رہی اے۔ کیتا پار حسین نے پور دائم، کشتی نوح دی وی پچھے اڑی رہی اے، کیونکہ آ جا پنج تن دے پاک دربار اندر، عمر وانگ جے عمر سوارنی اے۔ جی ہو۔ ایسا کدے نہ کوئی ملاح ملسی، بیڑی ڈبی جے بیلیا تارنی آں۔ اس راہ باجھوں کوئی راہ نہیں، جے کر حق دی گل چتارنی آں۔ اتری کتاب اللہ دا پکڑ دامن، جے کر بقا اصیل اسارنی آں۔ علی نبی دے نام دی شمع لے کے، جے کر جان پروانیاں سارنی آں۔ دائم قالوا بلیٰ اقرار کر کے جان جائے زبان نہ ہارنی آں۔ پیر گودڑی صدق صفا والی، کاسا لے کے چلیا امید دا۔ او کملی والیا، تیرے دربار اندر میں ملنگ حسین شہید دا واں۔ نہیں دولتاں مال دی لوڑ آقا، فانی جنس میں مول خریدنا واں۔ چھوٹا منہ سردار جے گل وڈی، طلبگار سرکار دی دید۔ تے فیر شعر لکھیا میں وا، گلاں نال تے بنن گلار لکھاں، گل نہیں حسین جی کرن آندی۔ او جل گئے جوں پیاس حسین صابر، انج نہیں پیاس وی جرن آندی۔ ویکھے شورمے مرد جوان جنگی، ڈٹھے شورمے مرد جوان جنگی، جنگ نہیں حسین جیہی لڑن آندی۔ جوگی یار کریے بھاویں لکھ چارہ، ریس نال حسین نہیں کرن آندی، کیونکہ ہووے غم حسین دا دل اندر۔ جیو۔ ہووے غم حسین دا دل اندر۔ دل اندر، کرے خودی تے شان بلند کیویں؟ پینا ددھ شربت نہیں خیال تینوں، پانی ہوئے سن کربلا بند کیویں؟ پھرے آپ آزاد نہیں یاد تینوں، ہوئی آل رسول دی تنگ کیویں؟ سن کے مام دا حال قصور مندا، تیرے ہسدے رہے نے دند کیویں؟ او توئیں طبق زمین دا ہلیا اے، جدوں شمر چھاتی اتے آن بیٹھا۔ توئیں طبق زمین دا ہلیا اے، جدوں شمر چھاتی اتے آن بیٹھا۔ گردن پاک امام دی کٹنے لئی لکھ وار تے وار چلا بیٹھا۔ پر جنہوں نبی چومے، اوہنوں کون مارے؟ جنہوں نبی چومے، اوہنوں کون مارے؟ خنجر اس دی مکھ بھوا بیٹھا، رحیم بخش حسین نے جھڑک دتی، شمر چھاتی اپر تے آن بیٹھا۔ پنج بنا نہ اوہدے خدا منے۔ 313 نے ہزاراں تے فتح پائی اے۔ 313 نے ہزاراں تے فتح پائی۔ کدھروں میں نہیں اوہ قطار لبھنا، بدلے اک دے 32 کڈھ دتے۔ بدلے اک دے 32 کڈھ دتے۔ کدھروں اوہ پیا باطنی یار لبھنا، کربلا وچ جویں ہر کیتی۔ کدھروں اوہ وفادار لبھنا، روندیاں نوں چپ کرائے تے دکھیاں نوں لائے سینے۔ قصور مند وی لبھے اوہ پیار لبھنا، پر پنج بنا نہ اوہدے خدا منے۔ پنج بنا نہ اوہدے خدا منے، جیہڑا پنجاں دا ناں غلام رہسی۔ انہاں پنجاں دے ناویں حوض کوثر، دھڑا دھڑ پنجاں دا چلدا جام رہسی۔ فیض نے گنج پائے تے خاص عام اتے فیض عام رہسی۔ قصور مند او پنجاں دا نام مل لے، جیہڑا نام لیدا اوہدا وی نام رہسی۔ پر کوئی دسے تے دس نہ سکدا اے۔